فرمایا اے میرے صحابہ سنو، کوئی آدم خلیفہ اللہ ہوئے گا، کوئی نوح نجی اللہ ہوئے گا، کوئی ابراہیم خلیل اللہ ہوئے گا، کوئی اسماعیل ذبیح اللہ ہوئے گا، فرمایا کوئی موسیٰ کلیم اللہ ہوگا، کوئی عیسیٰ روح اللہ ہوگا۔ یا رسول اللہ کوئی شک نہیں، نبیوں دے امام نے فرمایا اے میرے صحابہ میں محمد وال دیکھو، یا رسول اللہ دیکھنے پایا، فرمایا میں کون؟ یا رسول اللہ حکم ہو، فرمایا آنا محمد حبیب اللہ، میں رب دا بھی حبیب۔ سبحان اللہ، تکبیر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، یا علی، علماء اہل سنت۔ سبحان اللہ، زندہ ہو کے بولو، سبحان اللہ، اچھا ہن خوش ہو کے بولو، نہیں میرا سینہ ٹھنڈا نہیں ہویا، ذرا خوش ہو کے پھر بولو سبحان اللہ۔ نبیوں دے امام نے فرمایا کہ اے میرے پیارے صحابہ، رب نے تانوں انج دا محبوب دیتا ہے، صرف تہاڈا محبوب نہیں بلکہ رب دا بھی محبوب ہے۔ سبحان اللہ، اللہ اکبر کبیرہ، اللہ اکبر کبیرہ۔ یارو تسی کتنا خوش نصیب تے کتنا خوش بخت ہو۔ قبلہ جامی صاحب جی نے حکم دیتا سی، میں کوئی زیادہ زور نہیں لایا، بلا تمہید موضوع دی طرف آ گیا۔ یارو ایہی گل تے کافرانو بھی تڑپاندی سی، ایہی گل مکے دے ابو جہل نو بھی تڑپاندی سی کہ رب سونے نے نبیوں دے امام نو انج دا حسن عطا کیتے، جیڑا کافر انو ویکھدا جاندے او پھر کافر نہیں رہندا، محمد عربی دا غلام بن جاندا ہے۔ سبحان اللہ، اللہ اکبر کبیرہ۔ کافر مکے دا ابو جہل جدو انہیں بہت بڑا اجلاس بلایا، بہت بڑی میٹنگ کی تھی کہ نبیوں دے امام دے متعلق کی کیتا جائے، جیڑا بندہ انہوں ویکھدا اسلام دی دولت نال مالا مال ہو جاندا ہے، جیڑا بندہ انہوں ویکھدا نعوذ باللہ اون دے اوتے محمد دا جادو چل جاندا ہے۔ اے مکے دے ابو جہل دا عقیدہ پیا سنانا، لوگو سنو سنو، جدو سارے کافر جمع ہو گئے، ہر کافر کنو مشورہ پیا لیندے، اے جد سن نبیوں دے امام دے متعلق کی کیتا جائے، آئے روز ساڑے دین نو زوال پیا ہوندے، محمد عربی دا جرا دین محمد عربی لے کے آیا ہے، اس دین دے جھنڈے سے پرچم بلند پہ ہوندے، لوگ کثرت نال ایمان دی دولت نال مالا مال پہ ہوندے، انہاں دے وچوں ایک کافر بولیا، کہندا میرا دل انج کردا ہے انو قید کر لئیے، جدو قید کر لواں گے پھر لوگی دین ساڈا نہیں چھڈن گے۔ تے ابو جہل بول کے کہندا ہے نا مرادا ہن تو خود دس، اگر نبیوں دے امام نو اسی قید کر لیا تے قید جدو ہو گیا، پھر جیڑا کافر اینو ویکھے گا کلمہ پڑھے گا کہ نہیں پڑھے گا؟ سبحان اللہ، سبحان اللہ، تو دس کہنا ہے کہ قید کرنا ہے، کہنا ہے قید نہیں کرنا۔ دوجا کہنے لگیا جی میرا خیال اے ہے کہ انہوں ملک بدر کر دیتا جائے تاکہ لوگ ساڑا دین نہ چھٹن۔ مکے دے ابو جہل پھر بولیا او کہنا ہے کملہ ہو گیا ہے، اگر ملک بدر بھی کر دیتا جتنے جاوے گا اسلام دا جھنڈا تے پرچم بلند کردا جائے گا، لوگاں نو کلمہ پڑھاندا جائے گا، انہاں دے گلیاں دے اندر اپنی غلامی دا پٹا پواندا جائے گا۔ اللہ دی عزت دی قسم رب سونے نے تینوں انج دا محبوب دیتا ہے، مینوں انج دا محبوب دیتا ہے۔ یارو اپنے تے اپنے کافر بھی تعریف کرتے سی، یارو رب نے انج دا بے عیب محمد نو بنایا ہے۔
چہرہ بندہ اینو ویکھدا جاندا ہے بس محمد عربی دا ہو کے رہ جاندا ہے قبلہ کاری مقصود صاحب گل بڑی خوبصورت ذہن دے اندر آ رہی ہے جناب حضرت یوسف علیہ السلام دے حسن دے تذکرے قرآن دے اندر جو یوسف نبی بڑا حسین ہے یوسف نبی بڑا خوبصورت ہے اللہ واسطے ذرا دھیان کرنا میرے پیارے بھائی بڑی محبت نال بیٹھے سن دے ہو یارو یوسف نبی دے تذکرے قرآن دے اندر کہ یوسف نبی اتنا حسین جدو مصر دیا عورتاں نے یوسف نبی نو ویکھیا انہاں نے انگلیاں کٹا دتیاں انہاں نو انگلیاں کٹان دا احساس تے درد نہ ہویا انہاں نے حسن یوسف نو ویکھ کے انگلیاں کٹ دتیاں انہاں نو کوئی تکلیف تے درد نہ ہویا پر اے یوسف نبی معراج دی رات جدو تیرے میرے محبوب دا حسن ویکھیا اس یوسف نبی نو بھی کہنا پہ گیا میں تے سمجھدا سی کہ میرے نالوں کوئی بڑا حسین نہیں میرے نالوں کوئی زیادہ خوبصورت نہیں پر اج پتہ لگے جو حسن یوسف اور ہے حسن محمد اور ہے ارے آپ جانا اور ہے ان کا بلانا تسی بڑی محبت دے نال جملہ سنیا لیکن کیونکہ جتنا محبت دے نال سنو گے توڑے اس اقبال ننگر دے اندر یہ موضوع میں پہلی مرتبہ عرض کر رہے ہیں اس تو بھی بڑی حسین بات عرض کر رہے ہیں جناب یوسف پیغمبر نو جدو رب نے تخت پہ بٹھایا تے بی بی زلیخا کمزور ہو گئی ضعیفی آ گئی زلیخا بی بی دے اکھاں دا نور ختم ہو گیا اس بی بی زلیخا نو دسیا کہ اے بی بی زلیخا آج فلاں بازار کے وچوں جناب حضرت یوسف نبی دا گزر ہونا ہے جناب حضرت بی بی زلیخا نے اپنی مختصر گٹھڑی چکی ہے گٹھڑی چک کے یارو اس بازار دے اندر ڈیرا لا لیا جتھوں جناب حضرت یوسف نبی دا گزر ہونا سی یارو اے اوہی بی بی زلیخا ہے جنہیں یوسف نبی نو حاصل کرن واسطے یوسف نبی دا حسن تکڑ واسطے اپنی شہزادی ہونا قربان کر دی تو اپنی دولت عزت شہرت اپنی جوانی سب کچھ حسن یوسف سے قربان کر دی تو میں قرآن پاک دی تفسیر پڑھ رہا سی کہ بی بی زلیخا نو رب نے اتنا مال دیتا کہ 70 اونٹ ادا مال چک کے پھر دے سی اتنا مالدار بی بی سب کچھ حسن یوسف سے قربان کر دیتا ہن ضعیفی آ گئی ہے اکھاں دا نور ختم ہو گیا تو جناب حضرت یوسف نبی دا اس بازار وچ جدو گزر ہویا اللہ دے نبی دی نگاہ اٹھی تے فرمایا اے زلیخا ایتھے کی بیٹھی کر دی بی بی زلیخا رو کے عرض کر دیے یا نبی اللہ اجے میرے کنو پوچھ دے کہ میں کی بیٹھی کر دیا میں تیرے دیدار دی بکھیاں میں تیرے دیدار دی مشتاقاں میں ایتا بیٹھیاں کہ تیرے حسن دے جلوے تے ویکھ لواں یارو جدو بی بی نے پیار دی گل کی تھی اللہ دے نبی نے اللہ دی بارگاہ وچ عرض کی تھی مولا بی بی بڑی محبت کر دیے میرے رب نے فرمایا اے میرے پیارے نبی میں تینوں اختیار دیتا ہے
پوچھ اج کی منگنی ہے اج تیرے منگانے چ دیر ہو سکتی ہے پر یوسف نبی دے عطا کرنے چ دیر نہیں ہو سکتی. سنو سنو صرف بڑی محبت نے اگلا جملہ پڑھایا ہے اور میری محبت نو توڑنا نہیں محبت نال لفظ وصول کرنے نے میں کوئی جذباتی نہیں ہویا بیٹھا روزانہ ہزارہ دے مجمع دے اندر باز کردہ جلدی جلدی موضوع توڑے ذہن نشین کرانا چاہنا. لوگوں سنو سنو جناب یوسف نے پوچھیا کہ بی بی سب کچھ میرے پیچھو قربان کی تی آج مانگ کی منگ دیئے بی بی زلیخا عرض کر دیئے یا نبی اللہ اگر دیر سے آ گئے ہو پھر مہربانی فرماؤ میرے رب کنو میری جوانی واپس کرا دیو میرے اکھاں کا نور بحال کرا دیو. یا اللہ نبی نے ہاتھ چکے اس بی بی دا ضعیفہ پن جانگاریا بی بی دی جوانی بحال ہو گئی جوانی دا شباب آ گیا اکھاں دا نور بحال ہو گیا. میرے رب نے فرمایا کہ اے نبی ہن اس زلیخا نال نکاح فرما ہن تیری بات قبلہ کاری مخصوص ہے مینوں طرفاندی سی میں تانوں سنانا چاہندا سی. یوسف نبی جدوں اس بی بی دا نال نکاح کر کے اس بی بی نو اپنے محل دے اندر لے آیا جناب حضرت یوسف جدوں رات نو اس بی بی نو بلاندا تے اے بی بی زلیخا کہندی یوسف میں تیرے کنو صبح نو آواں گی دن نو آواں گی. جدوں یوسف نبی دن نو بلاندا سی اے بی بی زلیخا کہندی سی یوسف میں رات نو آواں گی. جدوں رات نو بلاندا تے کدی کہندی ہے میں دن نو آواں گی جدوں دن نو بلاندا تے کہندی رات نو آواں گی. جناب حضرت یوسف نبی نے فرمایا کہ اے زلیخا میں یوسف نو حاصل کرن واسطے سب کچھ قربان کی گئی اپنی عزت اپنی شہرت اپنی دولت اپنا حسن سب کچھ مینوں حاصل کرن واسطے قربان کی گئی. جدوں ہن یوسف نبی نو پا لئی ہن کہنی ہے صبح نو آواں گی جدوں صبح نو بلانا تے کہندی شام نو آواں گی. ہن کینوں جملہ سمجھ آ گیا میں سمجھاں گا کچھ سمجھنا چاہتا ہے محبت لے کے بیٹھے بی بی زلیخا عرض کر دیئے یا نبی اللہ جدوں تک اس رب نو نہیں سی جانتی میں تیرے حسن دی کہہ دی سی میں تیرے حسن دی کہہ دی سی. اے یوسف نبی ہن تو دس ہن میں تیرے ول دیکھاں یا تیرے بنان ول خدا ول دیکھاں. سبحان اللہ سبحان اللہ اللہ اکبر مرحبا گل سنو بڑی خوبصورت بات ہے یوسف نبی ہن دستے سی تیرے ول ویکھاں یا تیرے بنان خدا ول ویکھاں. اے یوسف نبی ویکھو ویکھو یارو جنہاں نے یوسف نبی نو تکیا انہاں نے انگلیاں کٹایا جنہاں نے تیرے میرے محبوب دے حسن دے جلوے ویکھے مینوں پیدا کرن والے رب دی قسم انہاں نے انگلیاں نہ کٹایا بلکہ انہاں تے درد نہیں کٹا چھڈیا. سبحان اللہ سبحان اللہ تے حسن ہے جنوں جناب حضرت سخی سلطان بہت تڑپ کے کہنا ہے آپ فرماندے نے اے تن میرا چار